تے پچھوں اٹھیا تے اگلیاں ڈھاہ پئیاں۔ او کپڑا چھان کے بلوچ نوں پیکھن، بابا پہلے دسیا تیرا دو واری اٹھیندا۔ دوبارہ میر صاحب، دوبارہ۔ دوبارہ یارا، دوبارہ۔ دوبارہ، دوبارہ جناب، دوبارہ۔ جی، اگلے دن شیر، علی دے پتراں دی شان ویکھو تے در تے جھکدا جہان ویکھو۔ علی دے پتراں دی شان ویکھو تے در تے جھکدا جہان ویکھو۔ عدیل دھڑ توں سر جدا اے، نیزے پڑھدا قرآن ویکھو۔ قادری صاحب، اج بڑا وڈا جشن ہے فقہ جعفریہ والے واسطے۔ دو شعر نعت دے۔ انہاں دے گھر دا درود لوکو، انہاں دے گھر دی صلوٰۃ یارو۔ انہاں دے گھر دا درود لوکو، انہاں دے گھر دی صلوٰۃ یارو، اسے طرح رحمت عدیل تے اے لکھدا آقا دی۔ بغیر سوچے سمجھے، انج نہ میں بلوچ نوں آکھاں، کوئی حکم تے دا جس حکم تے میں ڈھل گھتی ہے، ڈھو نہیں کیتا۔ استاد ظفر عباس ثمر دے قدماں تے شعر رکھدے ہاں۔ عثمان بلوچ صاحب، کوئی حکم تے دا جس حکم تے میں ڈھل گھتی ہے، ڈھو نہیں کیتا۔ میں کوڑا سہی، توں آپ چا دس، آئے کیتا یا نہیں کیتا۔ میں فقط عدیل جناب دا، یاسین قادری صاحب مہربانی۔ میں فقط عدیل جناب دا ہاں، توں جان کے گو نہیں کیتا۔ ویسے توں جے ٹھگ نوں دل دے کے میں مرن دا پاؤ نہیں کیتا۔ میرے پیارے بھائی جناب سبطین خان جھنگ توں سپیشل آئے میرے واسطے۔ جناب نے چینج دے یارا، چینج دے۔ جناب دی نظر گدوڑا خان، سبطین خان جھنگ توں آئے ہوئے۔ اور مہر ساجد گدوڑا، رئیس اعظم 169 گراماں دا جگ، جناب دی نظر دوہڑا۔ کہ تیرے شہر اچ میں بھل کے آواں تے مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ او بلوچو، تیری جھوک اچ میں بھل کے آواں۔ خان صبا خان بلوچ، خان اسرار خان بلوچ، تہاڈیاں جھوکاں اچ میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر، تے جس گل توں میرا ہاں چھڑدا ہے، اسے گل نوں رڑکیا نہ کر۔ تے ہک گل تے سجن کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انج لون عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا۔ جی، خان صبے خان دے حکم تے دوہڑا۔ جیڑھا بشر ملوکاں دن کڈھدا ہے۔ قابل عزت، قابل احترام بھائی صدیق ڈیجے صاحب، مہر خلیل بھروانہ صاحب، دو بندے رولا گھتی کھڑے نے۔ وسیم جوئیہ میری بہت پرانی سہیلی ہے، 2.5 سالاں توں بعد ملی جی۔ جوئیہ صاحب، بھائی صدیق، دو بندے رولا گھتی کھڑے نے۔ ہک آہدا میرا بیلی سوہنا ہے، دوآ آہدا میرا بیلی سوہنا ہے۔ کولوں ہک میرے رنگا کملا ٹپیا ہے۔ اس آکھیا تسی دوویں کوڑے ہو، میرا پٹھے وی لایا ہوئے تے جند کڈھدا۔ کہ جیڑھا بشر ملوٹا جند کڈھدا ہے، اس بشر دے سجیاں کے بنسی؟ صبے خان، جیڑھا بشر ملوٹا جند کڈھدا ہے۔ ساؤنڈ والا واسطہ ماں جاون والی تے اینوں سیٹ کر چا۔ ہک جگہ تے۔ کہ جیڑھا بشر ملوٹا جند کڈھدا ہے، اس بشر دے سنیاں کے بنسی؟ او جیڑھا سر تے کھلا ہے بدل دے وانگوں، او سر تے گڈیا کے بنسی؟ تے جیہدی دوریاں مار مکایا، سبطین بھائی، جیہدی دوریاں مار مکایا ہے، او ساویں۔ جیویں پیر لدھے شاہ دا میلہ لگا ہویا نا، انجے اک میلہ لگا ہویا اے۔ دو میلے رلے ہون، خان صدیق خان جوئیہ صاحب، مہر ساجد گلواہ صاحب، انہاں ساراں نے اک دوجے نوں تحفے لا کے دتے نیں۔ تے دیگر نکھڑن لگے نیں۔ تے جیہڑے نکھڑن لگے نا بھائی جان، جیہڑا جاون والا اے نا، اوہ گڈی چڑھدا پیا اے۔ جوئیہ صاحب، گڈی چڑھدے دی ہتھ بانہہ نپ کے آہدا اے، دھمی رلیوں، دیگر نکھڑ گیوں، ہن وقت اخیر دا کی کرنا۔ دھمی رلیوں، دیگر نکھڑ گیوں، ہن وقت اخیر دا کی کرنا اے۔ رہی بت چ روح دی رونق نہیں، بیکار سریر نوں کی کرنا اے۔ تے گل اتنی صرف عدیل نوں دس، اس عرض دی دھیر دا کی کرنا اے؟ جیہڑی میلے تے چھکوائی ہاسے، ہن اس تصویر دا۔ بس آخری، آخری دو چار جوڑے۔ قابل عزت، قابل احترام جناب بلوچ، ہن محسوس نہ کرے، دوہڑے اوہ آ گئے جیہڑے میں وچ ہن پنڈ باہر۔ کاشی تارڑ پنڈوال، حال مقیم سعودی عرب، پکا یارانہ، بھائی یاسر شکو، فرخ پور بھٹیاں، ضلع منڈی بہاؤالدین، حال مقیم پیرس۔ جناب دے حکم تے دوہڑا کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں۔ تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ پیرس آلیا، ایہو آکھ کے آخر کانیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں۔ لاشاں وزیر جو ہو گئیاں، میرے کان میں لوڑیاں۔ خان سلطان خان جھنگ توں، بھجوانا صاحب، جناب عبدالجبار اعوان صاحب، حال مقیم دبئی۔ حاجی نیک محمد، اوہ پانی والا بندہ کدے گیا؟ اوہنوں آکھ پانی دے اور لے آوے۔ خان جناب عبدالجبار اعوان صاحب، حال مقیم دبئی، جناب دی نذر دوہڑا۔ کہ اسی ہسدے وسدے اجڑ گیوسے۔ اگوں ٹالو، تہاڈے گھر دیاں گلاں نہیں مکدیاں پئیاں۔ صدیق رہی انہاں دیاں سنی گئیاں گلاں نیں۔ انہاں نوں میں پیا نا۔ عبدالجبار اعوان، کہ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، ہوساں نال ہالیاں گئیاں۔ لد منڈیاں موڑا دیساں توں منہ کر لجپالیاں گئیاں۔ کدے نک دا کوکا، چھاپ تے نتھلی، کدے کناں دیاں والیاں گئیاں۔ جنہاں بغیر عدیل حیاتی گل گئی، کدے اوہ بھائیوالیاں۔ عدیل بھائی، پہلے بختا چھڈیا۔ جی بھائیو، اینڈ تے مشاعرہ۔ لازمی۔ ہاں۔ بھائی جناب بلوچاں دے حکم تے خان دبا خان، بھائی سلطان خان بلوچ، بھائی سلطان خان جناب دوہڑا۔ کسے ویلے من توں نہیں لہندا، کیتا اوہ کوئی سوہنا دل۔ کسے، شیر خان شہری، کسے ویلے من توں نہیں لہندا، کیتا اوہ کوئی سوہنا دل۔ اکھیں میریاں لے کے ویکھ تاں سہی، من بھاونا چوہنا دل۔ بھائی ساجد نوں فخر غرور دی عادت نہیں۔ نیویں رکھدا دھون عدیل، جداں توں اینوں ویکھیا پرکھیا نہیں، تینوں کی پتہ کون۔ جی آخری دوہڑا قابل غور، بلال حسن، ضلع منڈی بہاؤالدین، جناب دی نذر۔ کہنا کہ تگڑا اے جو کچ دیاں ہوئیاں ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے۔ بھائی اطلس، ہن جیہڑے بندے شعر سن کے داد دیندے انہاں واسطے، خصوصاً استاد محترم ظفر عباس ثمر بھروانہ صاحب، کہنا کہ تگڑا اے جو کچ دیاں ہوئیاں ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے پچھتاسیں تیریاں وینیاں تے انہاں کیتیاں ٹھگیاں۔ جس ویلے سبزاں بھائی رنگ روپ عدیل تاں رہنا ہی نہیں، تیری باہیں تے تنگیاں۔ جس ویلے گروالا تینوں اصل تے نقل دا پک ہوسی، وچوں نکلیاں بگیاں۔ بھائی یاسین قادری صاحب۔ بھائی یاد نہیں۔ تے آخری دوہڑا جناب دی نذر بھائی یاسین قادری صاحب دے، بھائی پیس فل کینیڈا، پکا جانا منظر گجر دا۔ پہلوں بختا چھڈیا۔ ہن جھوکاں نے نہ بولے تے میں ادھر ہی چھوڑ دینا۔ آخری شعر ہے، واللہ باخدا۔ پہلوں بختا چھڈیا، مڑ لگدے چھڈ گئے۔ پہلوں بختا چھڈیا، مڑ لگدے چھڈ گئے۔ سنگ توڑ نبھایا غربت، کنڈ مگر کھلو کے بھیڑ دے وچ میرا مان ودھایا غربت۔ تے جیہڑا بخت اچ میں بندہ کر نہیں سکیا۔ بھائی پیس فل، جیہڑا بخت اچ میں بندہ کر نہیں سکیا، او راج کرایا ہے غربت۔ کیوں لوک اعتراض عدیل کرن دے، مینوں شاہ سدوایا ہے غربت۔ بھائی اطلس، اینڈ تے جھوک آلے نوں اینا آکھی جاواں، کیسی ذات دے پینے کوئی نہ سے، کاسا آپ چوائے چپ کر۔ یاسین قادری صاحب، بھائی چیتا بلوچ صاحب، کیسی ذات دے پینے کوئی نہ سے، تے کاسا آپ چوائے چپ کر۔ او کسے وسدی شے دا آکھے ماموں میرا حال ونجائے چپ کر۔ تے میرا دل اک ریت دی کوٹھی آ، منظر گجر، میرا دل اک ریت دی کوٹھی آ، ٹھڈا مار کے ڈھائے چپ کر۔ گلا زخم عدیل نمانے دا مڑ آن ڈکھائے چپ کر۔ او حاجی نیک محمد، ایتھے پانی سٹیج تے گھل، تے ایتھے ہی مک جاونا، ایتھے لئی کھڑا۔ ثاقب، ایتھے لایا پانی۔ ایتھے گلاس ہی دے تے پانی دے۔ سائیں، مشاعرہ آخری مراحل چ، میں سارے سٹیج والے احباب نوں ایہہ ریکویسٹ کرساں، استاد ہوراں دی طبیعت تھوڑی جہی ناساز ہے، انیندرا ہے۔ بہرحال شعر وی دو رہ گئے۔ تساں مزاج ملاونا ہے، میں شعر پڑھوں وی کوئی نہیں ہن۔ جیہڑے بندے نوں میں ہن دعوت دے رہیا، اوہ کدی کدی انج وی آہدے ہوندے نیں کہ اسے عید تے ملن جے آ گیو تاں کئی شکر دے سیر ونڈیساں۔ میں عاطف خان پنجیری دی بکاں نال چنگیر ونڈیساں۔ یاسر عمران عاطف۔